السلام علیکم ویرو، میں تہاڈا ویر ظہیر جٹ۔ اج لائی اے تھریشر تے دانے کڈھدے پئے آں، کنک گاہنے پئے آں۔ تے میں کہیا چلو نال نا وی لاگ بنا لئیے۔ اچھا، ساڈے ہن زمینداراں دے وچ نا اک کنسپٹ اے یا اک خیال ایہہ کیتا جاندا اے کہ زمینداراں نوں نا بچدا ککھ نئیں۔ اسیں زمینداراں دے آپدے متعلق جیہڑا اے نا نقصان دہ تاں ویڈیو بنانے آں، تے میں چلو ایہناں دے نا کوئی فائدے والی یا کوئی اس طرح دی ویڈیو بنائیے۔ اوہ بچے سانوں کیویں؟ زمینداراں نے ضرورتاں ای آپدیاں ودھا لئیاں نیں۔ ویکھو، اج توں کوئی 30-40 سال پچھاں چلے جاؤ تے ساڈے خرچے ای کوئی نئیں سن ہوندے۔ ایہہ دانے ہوندے سن، سبزیاں زمیندار آپ بیج لیندا سی، اوہ سانوں مل نئیں سی خریدنی پیندی۔ ددھ جیہڑا سی، اوہ مجھاں ہوندیاں سن، ددھ گھر دا، اوہ وی مل نئیں سی لینا پیندا۔ اوسے ددھ نوں ریڑھ کے لسی پی لئی دی سی تے نال مکھن نکل آؤندا سی، دیسی گھیو بن جاندا سی، اوہ ہانڈی تے روٹیاں چ پے جاندا سی۔ تے ہن اسیں مجھاں وی چھڈدے جاندے آں۔ اوہ سانوں 4-5 کلو زمیندار نوں ددھ لینا پیندا مل، ٹھیک اے۔ سبزیاں اسیں بیجنیاں چھڈدے جاندے آں، اوہ سبزیاں مل لینیاں پیندیاں نیں۔ اوہ تسیں ایہہ حساب لاؤ، 5 کلو ددھ جے اگر بندہ لے، 5، 3 کلو لے، عام 3 کلو توں گھٹ کی گزارا ہونا، 3 کلو ددھ لے، 600 دا ددھ بن گیا۔ ہن 300-400 دی سبزی ہو گئی، فیر گھیو لئے گا، کوئی 100 دا گھیو وی پئے گا، تے اوہ 1500 تاں ای بن جاندا اے۔ اوہ دوسرا، اسیں ہن تھوڑے ماڈرن ہو گئے آں کہ پہلے جیہڑے بال سن اوہ سرکاری سکول، ہن اسیں تھوڑا جیہا اوہ جو ترقی کیتی اے تے اسیں پرائیویٹ سکولاں چ، اوہ سرکاری سکولاں چ فیس نئیں تے پرائیویٹ چ اوہ فیس زیادہ ہو گئی، اوہ وی خرچے۔ فیر اک ہور کم ہو گیا اے، آہ ویڈیو بنان دوران ہوا وی ایدھر دی ہو گئی اے، اوہ ساری توڑی ساڈے تے آئی جاندی اے۔ چلو، اچھا، ہن اک ہور کم ہو گیا اے کہ جیہڑیاں ساڈیاں بیبیاں نیں، اگے جیہڑیاں گھر دیاں بیبیاں ہوندیاں سن، بندیاں دے نال ادھا کم کرواؤندیاں ہوندیاں سن۔ اوہ گھر مجھاں سنبھالنیاں، ہور روٹی لے کے آنی۔ ہن اگوں اوہ وی کم ماڈرن ہو گیا اے، اوہناں وی کم نوں ہتھ نئیں لانا، اوہ گھر دا کر لیندے نیں تھوڑا۔ تے اوہ ایہہ چیزاں نیں۔ ہاں، ہور ہن صبح صبح جیہڑے بال نیں اوہ آہندے نیں اسیں بریڈ کھانا، نال آنڈا رکھ کے تے اوہ ٹوسٹ بنانا اے۔ تے اوہ جے مرغے کہ مرغیاں ہوندیاں سن، ٹوسٹ نئیں مرغیاں، اوہ مرغیاں رکھیاں تے چلو اوہ نالے تاں آنڈے آپ کھاؤ تے نالے ویچو۔ تے اوہ مجھاں، اک مجھ وی رکھی ہووے، اوہ کوئی 3 سیر ددھ آپ پیو، کوئی 3 سیر ویچ لو، آپے خرچے گھٹدے گئے۔ اوہ خرچے تاں اسیں آپ ودھا لینے۔ جدوں آپ خرچے ودھا لینے تے اوہ فیر اوہ بچنا تاں اوہ کجھ ای بچنا اے۔ وی کم اے زمیندارے دا، خرچے اسیں کر لینے ماڈرن شہراں والے، تے اوہ آپے ای جے اوہ دیسی کم تھوڑا جیہا چلے تے فیر آپے بچت ای بچت اے۔ تے ہن مشین لگی اے تے نال فیر تھوڑا جیہا کم کرا لئیے تے میں اس دوران تھوڑا جیہا نا ساہ لے کے ویڈیو بنا لینے آں۔